السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان ھذا القرآن یہدی للتی هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ساڈے وچ کیڑا اے کمال رکھیا ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا سارے عہدیداری اتے انج رکھیے سارے عہدیداری اتے انج رکھیے جویں نبی پاک دے بلال رکھیا جویں نبی پاک دے بلال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا جیڑا سب کچھ دے دین اتوں وار دیندا اے جیڑا سب کچھ دے دین اتوں وار دیندا اے اونوں رب کدے نہیں کنگال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا روندے رہے امت لئی رب اگیوں روندے رہے امت لئی رب اگیوں کنا ساڈا سونے نے خیال رکھیا کنا ساڈا آقا نے خیال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا لگتا بھی تسی تھکے بیٹھے ہوئے نا بابا دیر ہو گئی بیٹھے نا تے بیٹھے ہیں جو میں دم کران آئے اچھی سبحان اللہ بھی کہو نا کہ گل چنگی نہیں لگی ایڈی سونی میں تاڑے سامنے نعت پڑھی ہے ایڈا سونا کلام تے تسی انج بیٹھے ہوئے ہو بھی جی میں پتہ نہیں کی ہویا کی یہ تھے اچھی کہو سبحان اللہ روندے رہے امت لئی رب اگیوں روندے رہے امت لئی رب اگیوں کنا ساڈا آقا نے خیال رکھیا
کنا ساڈا سونے نے خیال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا اور نبی ولی رب کولوں منگ دے رہے نبی ولی رب کولوں منگ دے رہے غیر اگے کدی نہیں سوال رکھیا غیر اگے کدی نہیں سوال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا ہے ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا سونے اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی اس مرکز دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت تسی جننے لوگ دوست احباب بزرگ اللہ دی رضا و رحمت واسطے اللہ دے گھر تشریف فرما ہو اللہ ساریاں دی حاضری قبول فرما لے اس مسجد دے محترم قاری صاحب امام صاحب اور خطیب محترم اور بالخصوص علاقہ بھر دے معزز علماء مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران میرے رفیق سفر بن کے آئے نے محترم قاری خالد یعقوب صاحب حفظہ اللہ اللہ تمام دی حاضری نو قبول فرما لے میرے ذمے احباب جماعت نے جو موضوع لگایا وہ ہے عظمت قرآن رمضان دا مہینہ بھی قریب ہے اور پھر اج دی کانفرنس دا عنوان بھی عظمت قرآن ہے میرے مسلمان بھائیوں قرآن پاک ایسی بابرکت کتاب ہے کہ جیڑی چیز دا بھی تعلق اللہ دی کتاب نال رب دے اس کلام نال جڑ جائے اللہ انہوں عزت عطا کر دے اللہ انہوں بلندی عطا کر دیں اے اللہ دا قانون ہے جیڑی قوم رب دے قرآن نو سینے لائے گی اللہ انہوں بلندی دین گے تے جیڑی قوم ہے دے تو دور جائے گی اللہ تعالیٰ انہوں پستیاں سٹ دین گے ذلت و رسوائی دا سامنا کرنا پوے گا لہٰذا اللہ دے قرآن دے قریب آؤ قرآن پاک نال سچی یاری لاؤ قرآن پاک نال اپنا تعلق مضبوط کرو قرآن پاک نال میں عرض کیتا ہے جیڑی چیز جڑ جاندی ہے اللہ انہوں عزت دے دیں صرف انساناں دی گل نہیں کر رہا جیڑی چیز بھی جڑ جائے تسی بازاراں چل کے آئے ہو تسی ویکھیا ہوئے گا کئی کاغذ تواڈے پیراں تھلے آ رہے سن کئی نالیاں چ ڈگے پے سن تے کئی تے ہواواں چ بھی بڑے اڈے ہے وہ بھی کاغذ ہی ہے جڑا قرآن پاک دا ورق بنا دیتا جاندہ ہے وہ زمین تے گریا ہوئے نا تے سادے تو سادہ بندہ انہوں چک کے چم کے بلند جگہ تے رکھ ہے کیوں یہ کاغذ عام کاغذ نہیں اے دا تعلق اللہ دے قرآن نال جوڑ گیا یہ عام کاغذ نہیں اللہ تے اس کاغذ نو بھی عزت دیندے نے جنہ تعلق قرآن نال ہوئے تے حافظ قرآن دا کڈا اچا شان ہوئے گا قاری قرآن دا کڈا اچا شان ہوئے گا دنیا چ کنیاں لکڑاں نے کئی لکڑیاں جڑیاں نے وہ ہے دروازے الماریاں بنان دے کام آندیاں نے کئی لکڑیاں جڑیاں نے وہ جلان دے کام آندیاں نے کئی لکڑیاں فرنیچر بنان دے کام آندیاں نے وہ بھی لکڑی ہے نا جڑی قرآن پاک دی بعض دفعہ ریل بنا دیتی جاندی
ہر بندہ ہی اس لکڑی دا احترام کردا ہے. اللہ تے لکڑ نوں بھی عزت دیندے نے جو اندا تعلق قرآن نال ہوئے. تے اسی تے اشرف المخلوقات ہاں. جے ساڈا تعلق قرآن نال جڑ جائے تے اللہ سانوں کڈا وقار عطا کرن. دنیا چ کپڑے کنے نے, کئی لباس بنان دا کم آئے, کئی جناب پردے بنان دے کم آئے, کئی میت دا کفن بنان دے کم آئے. وہ بھی کپڑا ہی ہے نا جڑا قرآن پاک دا غلاف بنا دیتا جاتا ہے. اس غلاف دا, اس کپڑے دا بھی لوگ حیا کر دیں. اللہ کپڑے نوں بھی عزت دے دیندا ہے جو دا تعلق اللہ دے قرآن نال جڑیا ہو. ہن تسی ایمانداری نال فیصلہ کرو جے اسی اپنا تعلق اللہ دے اس پاک کلام نال جوڑ لئیے, اسی قرآن پاک نوں سینے نال لا لئیے تے اللہ تعالیٰ سانوں کڈا وقار عطا کرن, کڈی عظمت ملے گی سانوں. لہٰذا ضرورت اس بات دی ہے کہ اللہ دے قرآن دے قریب آؤ, قرآن پاک نال یاری لاؤ, قرآن پاک نال سچا پیار پاؤ. اسی اج قرآن پاک تو بہت دور ہاں, اللہ دے کلام نال ساڈا تعلق نہیں ہے, تدے ہی اسی زمانے چ رسوا ہو رہے ہیں, تدے ہی ساڈے گھراں دے وچوں ٹینشناں ہی نہیں ختم ہوندیاں, تدے ہی سکا بیٹا جڑا وہ اپنے باپ دے قتل دا منصوبہ بنا رہا ہوندا ہے, دھی جڑی وہ ماپیاں دی عزت کھے پوا دیندی. کیونکہ ساڈا دین نال اللہ دے قرآن نال تعلق کمزور پہ گیا. سانوں معذرت نال قرآن پاک ادوں یاد آندا جدوں کسے دلہن دے سر تو لنگانا ہوئے. سانوں قرآن پاک ادوں یاد آندا جدوں کسے پچایت چہدے تے ہاتھ رکھ کے قسم دینی ہوئے تو یا پھر تویز لکھ کے دینا ہوئے. میرے بھائیوں, قرآن پاک کے نہ کما واسطے نہیں آیا, قرآن ساڈی رشد و ہدایت واسطے آیا. قرآن ساڈی دنیا اور آخرت دی کامیابی دا بہترین ذریعہ بن کے آیا. قرآن نال یاری لاؤ. میں آج تواڈے سامنے جو معروضات عرض کرنا چاہنا, میری گفتگو دا عنوان ہے تعلق بالقرآن کے فوائد. جیڑا بندہ اللہ دے قرآن نال تعلق جوڑدا ہے, قرآن نال یاری لاندا ہے, قرآن پڑھدا پڑھاندا ہے, اس بندے نوں فائدہ کی ہوئے گا. انسان ہے لالچی, تے بندہ کہندا بھی میں محنت ادوں کراں جدوں مینوں بدلے چ کچھ لبے. تے میں تانوں دسنا بھی اگر تسی قرآن پاک نال یاری لاؤ گے نا تے تانوں کی لبے گا. آؤ ذرا توجہ فرماؤ, اللہ دے قرآن تے غور کرو. اللہ رب العالمین نے اعلان فرمایا, خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماتے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماندے نے ان ھذا القرآن, فرمایا جڑا قرآن پاک ہے, اے جڑا کلام حمید ہے, اللہ اکبر, فرمایا یہدی للتی ہی اقوم, قرآن پاک قوماں واسطے ہدایت دا ذریعہ بن کے آیا ہے. اللہ اکبر, ہدایت دا نور بن کے آیا ہے. ایک قوماں نوں سیدھی راہ ول بلاندا ہے, صراط مستقیم دی رہنمائی کردا ہے. اللہ فرماتے نے دنیا کائنات دے لوگو وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ, قرآن پاک مومنین واسطے بشارتاں بیان کردا ہے, خوشخبریاں بیان کردا ہے. کیڑے مومنہ واسطے, نام نہاد دے مومنہ واسطے نہیں, بلکہ اللہ فرماتے نے الذین یعملون الصالحات, ان مومنہ واسطے جو ایمان لے کے آئے, پھر زندگی اپنی نو عمل نہ سجا لیا, ایمان بھی لے کے آئے, قرآن پاک دے احکامات تے عمل کر کے وخایا,
ایمان لے کے آئے، پھر اللہ تے اللہ دے رسول دے تابع دار بن کے زندگی گزاری، ایسے مومنین واسطے اللہ رب العالمین بشارت بیان کر دے گے۔ قرآن چونکہ میرے اللہ دا کلام ہے، یعنی یہ بشارت اللہ نے بیان کی دیئے۔ اللہ اکبر، کیڑی بشارت؟ فرمایا ان لہم اجرا کبیرا، اللہ رب العالمین فرماتے ہیں اسی ایسے مومنین واسطے جڑے قرآن پاک نال یاریاں دان والے، تعلق جوڑن والے نے، انہاں واسطے اسی بڑا ہی بڑا اجر تیار کیتا ہے، اجر کبیر تیار کیتا ہے، کبیر۔ اللہ اکبر، بہت بڑا اجر اللہ نے تیار کر دیتا ہے، انہاں اللہ نے بڑا ہی بڑا اجر عطا کرنا ہے۔ کنہاں نو؟ جنہاں قرآن پاک نال دوستی کیتی، جنہاں قرآن پاک نال تعلق جوڑے، جڑے قرآن پڑھن پڑھان والے، قرآن سکھن سکھان والے، قرآن پاک دی تعلیم حاصل کرنے والے، قرآن دی لوگاں نو تعلیم دین والے بندے نے، اللہ تعالی نے انہاں واسطے بڑا بڑا اجر تیار کیتا ہے۔ حضرات محترم غور کرے جے، توجہ کرے جے، اللہ تعالی آفر بیان کر دے پہنے۔ دیکھو نا یار، اے دنیا دا دستور ہے، بندہ کسے دے سامنے کی آفر رکھدا ہے تے یقیناً اپنی حیثیت دے مطابق رکھدا ہے۔ میں تواڈے سامنے کی آفر بیان کراں، میں اپنی حیثیت دے مطابق گل کراں گا۔ بھٹا صاحب تواڈے سامنے کی آفر رکھن، انہاں اپنی حیثیت دے مطابق گل کرنی ہے۔ میرے شیخ مولانا سردار علی سردار صاحب تواڈے سامنے کی آفر بیان کرن، انہاں اپنی حیثیت دے مطابق گل کرنی ہے۔ اسی طرح مولانا عبدالغفار گجر صاحب تواڈے سامنے کوئی آفر بیان کرن، مولانا خلیل اللہ فاروقی صاحب کوئی آفر بیان کرن، بندہ اپنے قد کاٹ دے مطابق گل کردا ہے، بندہ اپنی حیثیت دے مطابق گل کردا ہے۔ اللہ اکبر لوگو، اے جڑی آفر میں تانوں دستا پیا وا، ان لہم اجرا کبیرا، اے آفر میں تو بیان کی تھی، اے رب رحمان نے بیان کی دیئے۔ تو اللہ پتہ ہے کون ہے؟ اللہ اکبر، اللہ سب سے بڑا ہے، اللہ سارے تو بڑا ہے۔ اور ذرا جملے تے غور کرو، اللہ کہندے نے میں بڑا بڑا اجر عطا کرنا ہے قرآن والیاں نو۔ یار غور تے کرنا، اوے جڑا کائنات دا رب سارے تو بڑا ہے، اللہ کہہ رہے ہیں میں بڑا اجر عطا کرنا ہے، وہ کتنا بڑا اجر ہوئے گا؟ جیڑے اجر نو اللہ بھی بڑا اجر کہہ رہے ہیں۔ اسی اپنی اوقات دے مطابق بولنے ہیں نا، اللہ اپنی شان دے لائق بول دے۔ اللہ رب العالمین فرماتے ہیں ان لہم اجرا کبیرا، اسی قرآن والے واسطے بہت بڑا اجر تیار کر کے رکھے آئے۔ حضرات محترم لہذا قرآن پاک دے قریب آجو، معذرت دے نال آج ساڈے معاشرے دے اندر قرآن پاک تو اتنی دوری ہو گئی ہے، اس قدر اسی قرآن پاک تو دور ہو گئے۔ میں ویکھیا سوشل میڈیا دے اوپر ایک بندے نے لوگاں نو سمجھان واسطے ایک ویڈیو بنائی، سکول دا ٹیچر بچیاں نو کہن لگا بیٹا اسی اس سکول دے اندر ایک لائبریری قائم کیتی ہے، اس لائبریری دے اندر اسی چاہنے ہیں کہ مختلف قسم دیاں کتاباں رکھیاں جان، لوگ پڑھیا کرن گے، علم حاصل کرن گے، اللہ اکبر، معاشرے دے اندر سدھار پیدا ہوئے گا۔ مگر بیٹا ساڈے کول اتنی مالیت نہیں، اتنے وسائل نہیں کہ اسی اس لائبریری نو کتاباں نال بھر دئیے، اے دے واسطے بیٹا تسی ساڈے نال کوئی تعاون کرو۔ بچے کہندے نے استاد جی کی چاہیے؟ کہن لگے پیسے نہیں چاہیے، تواڈے کرام در بہت ساریاں کتابیں ایسیاں ہون گیاں جنہاں دی تانوں ضرورت ہی کوئی نہیں، جنہاں دی تواڈے نزدیک اہمیت ہی کوئی نہیں، جڑیاں گھراں تے ضائع ہوندیاں پیاں نے، او کتاباں لیا کے سانو دے دیو، اسی انہاں نوں لائبریری دی زینت بنا دینے ہاں، فائدہ ہو جائے گا۔ بچے کہندے نے بالکل استاد جی ٹھیک ہے، اسی جانے ہاں، اسی کتاباں لے کے آنے
سنیا بچے گھراں نوں گئے تے بیگ بھر کے کتاباں دے لے کے آئے ڈھیر لگ کے کتاباں دے استاد کہن لگا کمال ہو گئی لائبریری بھر جائے گی ساری انیاں کتاباں این کر کے جدوں انہاں نے اگے ہو کے ویکھیا نا پہلی کتاب کھولی اللہ دا قرآن ہے دوسری کھولی یہ بھی اللہ دا قرآن ہے تیسری کھولی یہ بھی اللہ دا قرآن ہے حتیٰ کہ جنیاں کتاباں بچے لے کے آئے یہ ساریاں قرآن پاک دی صورت چی لے کے آئے کہ وہ بندہ کہنے لگا پتر ایک ہی کیتا جے تسی تے سارے قرآن پاک ہی لے کے آگے ہو استاد جی تسی نہیں سکھیا سانو کتاباں چاہی دیاں نے تے استاد کہنے لگا پتر میں تنو یہ بھی کیا سی او کتاباں لے آیا جے جنہ دی توڑے نزدیک اہمیت ہی کوئی نہیں جنیاں کتاباں ضائع ہو رہی ہیں کرام در او کتاباں دے آیا جے جنہ جنیاں توڑے کام دی نہیں نے تسی بیٹا قرآن پاک لے کے آگے تے جڑا جملہ پاک پتن دے باسی ہونا بچیاں بولیا اللہ کرے تیرے سینے چتر جائے تے تیرا قرآن نل پیار پہ جائے بچے کہنے لگی استاد جی اسی تے جدوں دیو سنبھالیے اے کتاب کارچ ویکھیے جنہوں کدی کسے کھول کے نہیں ویکھیا جنہوں کدی کسے پڑھنا گوارا ہی نہیں کیتا سات غلافاں دے اندر ٹھک کے انہوں الماریاں چھپا کے رکھے ہویا ہے اللہ اکبر اے کیفیت ساڈے گھراں دی اے تعلق ساڈا قرآن پاک دے نال کدیوں دور ہوندا سی جدوں بچے روندے سن تے ماواں لوریاں ہی قرآن پاک دیاں آیتاں نال دیا کردیاں سن کدیوں دور ہویا کردا سی اللہ اکبر جدوں اے پاکستان نہیں سی بنیا ایتھے جناب ہندو بھی رہندے سکھ بھی رہندے دیگر مذاہب دے لوگ بھی رہندے بزرگاں نوں پوچھ کے ویکھ لو باہمی انہاں دی اچھے تعلقات ہویا کردے سن تے مسلمان گھرانے دی پہچان ہی اللہ دے قرآن دی تلاوت سی فجر دے وقت لوگ اپنے کماں واسطے نکل دے تے جدوں بار بازار اندر آندے دا اینج گھر دے وچوں ماں جی دے قرآن پاک پڑھن دی آواز آ رہی ہے بابا جی قرآن پڑھ رہے نے لوگ روک روک کے سنیا کر دے اور بے ساختہ کیا کر دے لوگوں اے گھر قرآن والے آندہ کارے اے گھر ایمان والے آندہ کارے کدی پہچان قرآن پاک چیز آڈی تے آج میں ویکھنا اعلان ہونا وا اللہ اکبر ذات محترم آج بھی کئی محلیاں دے اندر اللہ اکبر سکھاں دے عیسائیاں دے دیگر مذاہب دے لوگاں دے گھر موجود نے مگر پریشانی والی بات تے ہوئے کہ اوتھے بھی مجرے چل رہے ہوندے نے تے ایتھے بھی مجرے چل رہے ہوندے نے اوتھے بھی موسیقی ایتھے بھی موسیقی اوتھے بھی فلم ڈرامے ایتھے بھی فلم ڈرامے اللہ اکبر دل کے ببولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے اسی آپ ہی انہاں ورگے بن گئے ساڈا قرآن تعلق ہی کوئی نہیں رہ گیا تاہی تے برکتاں اٹھا لیاں گئیاں نے تاہی تے جناب الفتاں تے محبتاں اٹھا لیاں گئیاں نے ویڈیو ضرورت اس باب دیئے کہ اسی قرآن پاک دے قریب آئیے قرآن پاک نال یاریاں نہ لئیے مسلمانوں قرآن دی نیڑے آؤ اے قرآن دے نال بہارا بہارا مسلمانوں قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال بہارا بہارا کلامی خدا نو جنی سین لایا نبی نال اس دیاں ہویاں نظارہ نبی نال اس دیاں ہویاں نظارہ میں قرآن دی غر سپاری تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے کلام خدا نل دلوں پیار پاویں اے دے وچ منافع ہزارہ ہزارہ قرآن پاک نال دوستی کرنی اللہ فرماندے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا
قرآن پاک نال یاری لاؤ اللہ نے بڑا بڑا اجر تیار کیتا ہے قرآن والیاں واسطے پہلا فائدہ کہ اللہ نے اجر عظیم اجر کبیر تواڈے واسطے تیار کیتا ہے تے دوسرا فائدہ سماعت کر لو میرے محترم بھائیو جڑا بندہ قرآن پاک نال یاری لاندا ہے تعلق جوڑدا ہے اونوں دوسرا فائدہ کی ہوئے گا آج میرے معاشرے دی اندر بندے کہندے نظر آندے نے مولانا میرے کول گڈی بھی ہے میرے کول کوٹھی بھی ہے میرے کول بینک بیلنس بھی ہے میرے کول شہرت بھی ہے مگر پتہ نہیں کی گل ہے میری زندگی سکون ہی کوئی نہیں میری زندگی اندر قرار ہی کوئی نہیں میری زندگی اندر چین ہی کوئی نہیں ٹینشن ہی بڑیاں نے دکھاں نے کمر توڑ کے رکھ دیتی ہے حضرات محترم پتہ ہے جان دیو کیوں سکون نہیں ہے کیوں ٹینشناں تے پریشانیاں نے اصل دی اندر اسی فیصلہ بڑا غلط کر لیا ہے اسی ذہن بنا بیٹھے ہاں کہ جنی دولت زیادہ ہوئے گی اتنا سکون زیادہ ہوئے گا جنی شہرت زیادہ ہوئے گی اتنا سکون زیادہ ہوئے گا میرے بھائیو یہ غلط فیصلہ کیتا ہے اسی دولتاں دے نال سکون نہیں لبیا کردا شہرتاں دے نال سکون نہیں لبیا کردا اگر دولت دے اندر سکون ہوندا قارون کافر دے خزانے دیاں چابیاں وی اٹھا دیاں جماعتاں لے کے جاندیاں سن اتنے وسیع خزانے سن سکون لبیا بالکل نہیں لبیا اللہ نے خزانیاں سمیت زندہ زمین اندر دنسا دیتا ہے دولتاں دے نال سکون نہیں لبیا کردا تے نہ ہی جناب نمبرداریاں تے بادشاہیاں نال سکون لبدا ہے اگر سکون ہی لبدا حضرات محترم فرعون نو غوطے دے کے نہیں سی ماریا جانا اگر سکون ہی لبدا تے پھر نمرود دے سر وچ جُتیاں کدی نہیں سی پینیاں سکون نہ دولتاں دے اندر نہ شہرتاں تے نمبرداریاں تے بادشاہیاں دے اندر تسی اپنے موجودہ حالات ویکھ لو نواز شریف نو پوچھو تے آندا میں بھی سکون وچ نہیں تے عمران خان نو پوچھو تے آندا میں تے اونج ہی مرن والا تے زرداری نو پوچھ لو تے او بھی اداں ہی میرے قریبی دوست نے کہندے نے میں ایک موقع تے زرداری صاحب نال بیٹھ کے کھانا کھادا ہے کسے موقع تے کہندے نے اللہ دا شکر ہے آپاں بڑے چنگے ہیں میں کیویں آندا بھائی سوائے کچیاں سبزیاں کھان دے علاوہ شے ہی کوئی نہیں کھا سکدا اینیاں بیماریاں لگی ہوئی ہیں تے کی فائدہ لبا انہاں دولتاں تے ایڈیاں شہرتاں تے چودھراں دا سکون انہاں چیزاں دے اندر ہے ہی نہیں سکون پتہ ہے کس چیز دے اندر ہے اللہ فرماندے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ رب العالمین فرماندے نے جڑے اہل ایمان نے انہاں نوں جدوں سکون دی لوڑ ہوندی ہے اطمینان دی لوڑ ہوندی ہے وہ اللہ دا ذکر کردے نے رب دے ذکر دے ذریعے دلاں دی تسکین حاصل کردے نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب خبردار لوگو حقیقی معنیاں دے اندر دلاں دا سکون ہے ہی اللہ دے ذکر اندر ہے ہی اللہ دے شکر اندر لہذا ویر اللہ دا ذکر کریا کر اللہ دا ذکر پتہ ہے کس چیز دا نام ہے انا نحن نزلنا الذکر وانا له لحافظون اے قرآن پاک اللہ دا ذکر ہے قرآن پڑھیا کر سکون لب جائے گا کہ فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر اللہ اکبر قرآن بھی اللہ دا ذکر ہے تے نماز بھی اللہ دا ذکر ہے قرآن پڑھیا کر نماز پڑھیا کر ساڈے نوجواناں نوں پوچھ لو شراب کیوں پیندے جے آندا جی ٹینشناں بڑیاں نے میں اپنیاں ٹینشناں بھلاون واسطے شراب پینا وا اوے سونیا نبی پاک علیہ السلام نو جدوں کوئی پریشانی آندی سی تے اللہ دے نبی 2 رکعت نماز پڑھیا کر دے تے آقا فرماندے میں جدوں 2 رکعت پڑھ لینا وا میرے دل نو سکون لب جاندا ہے قرار مل جاندا ہے اللہ دے نبی دے دل نو قرار ملدا ہے نماز پڑھن نال قرآن پڑھن نال ساڈے جناب نوجوان
نوجوانوں نو اج قرار ملدا ہے اللہ اکبر شراباں پین نال چرس پین نال نہ میرے سونیو انج دے کماں تو بعد آؤ قرآن پاک نال یاری لا لو انشاءاللہ اللہ تعالی رحمتاں کر دین گے ٹینشناں ختم ہو جان گیاں پریشانیاں ختم ہو جان گیاں اللہ اکبر تسی دولتاں دے پیچھے لگی ہو اس وجہ کر کے ٹینشناں بہتیاں نے میں فیصل آباد جمعہ پڑھانا مستقل تے تانوں پتہ فیصل آباد ملاں فیکٹریاں والا شہر تے وہ بعض دفعہ پھر درس ہوندے نے مختلف علاقے ہیں یا جمعے تے کچھ لوگ آندے نے تے وہ ملاں فیکٹریاں والے بندے ملن نہ تے کہندے قاری صاحب دعا کرو یار بڑے پریشان تے میں مزاح دے طور تے گجر صاحب انہوں نے کہنا بھی تسی بھی پریشان ہو پھر ساڈا تک کھ بھی نہیں رہا تو وہ کہندے جی کی مطلب ہاں ملاں فیکٹریاں دے مالک ہو تسی بھی پریشان ہو وہ آندے نے مولوی صاحب کو ملاں فیکٹریاں بنان نال سکون تھوڑی لبدا ہے سکون نہیں ہے نا چیزاں اندر سکون کے چیز دے اندر اللہ فرماتے نے الا بذکر اللہ تطمئن القلوب اللہ اکبر سکون اللہ دے ذکر اندر اے جنہاں دیاں کوٹھیاں ویکھ کے گڈیاں ویکھ کے لین لاٹ ویکھ کے انہاں دی جناب شہانہ زندگی انہاں دے سوٹ بوٹ ویکھ کے تو ٹینشن لینا اینو اینا کچھ لبیا تے میرے کول کچھ نہیں سچی گل ہی 99% انج دے نے نیند دی گولی نہ کھان تے نیند بھی نہیں ہوئی نہ آندی رب دا شکر ادا کریا کر مزدور بندہ تے روڈ تے فٹ پاتھ تے بھی ستا پہ ہوندا ہے خراٹے لے رہا ہوندا ہے اللہ اکبر سکون ہے ہی نہیں دولت اندر سکون ہے ہی نہیں شہرت اندر سکون پتہ ہے کس چیز اندر ہے سکون اللہ دے ذکر اندر ہے یہ اللہ دا ذکر اللہ دا قرآن ہے اللہ دا ذکر نماز ہے تو نماز پڑھیا کر قرآن پڑھیا کر سکون ملے گا قرار ملے گا راحت مل جائے گی چین لب جائے گا حضرات محترم یوٹیوب دے اوپر آج بھی انڈیا دے اداکار دا انٹرویو موجود ہے بڑا نامی گرامی ہے بڑی شہرت ہے تے بڑی دولت ہے ان دے کول ہے بھی بتا دا پجاری وہ اپنے انٹرویو جو دستا ہے چند سال پہلے میں ایک بیماری لگ گئی آدھا میرے دل نو سکون نہیں سی آندا قرار نہیں سی ملدا بے چینیاں ختم نہیں سی ہوندیاں علاج واسطے امریکہ گیا کینیڈا گیا دنیا دے بہترین اور مایا نام ڈاکٹراں کول گیا کروڑاں روپے لا کے واپس مایوس ہو کے آیا آدھا مینوں علاج نہیں ہویا میرا شفا نہیں لبی کہندا میری ایک مسلمان ڈاکٹر نال ملاقات ہوئی میں کہا ڈاکٹر جی تسی بھی دل دماغ اور اسپیشلسٹ ڈاکٹر جے تسی مینوں کوئی نسخہ دیو کوئی علاج دسو نا تے وہ کہن لگا مسئلہ کی ہے آدھا میرے دل دیاں بے چینیاں ختم نہیں ہوندیاں بے قراریاں ختم نہیں ہوندیاں تے ڈاکٹر بندہ کوئی ایمان والا اونے کہا بھائی جان تیریاں ساریاں ٹینشناں ختم ہو جان گیاں میں تینوں نسخہ دینا وا روپیہ ایک بھی نہیں لگنا تے تیرے دکھ بھی دور ہو جانے میں اونے کہ چھیتی کرو دیو کی دین دیو ڈاکٹر صاحب نے انہوں قرآن پاک تحفے اندر دیتا یا اللہ دے بندے قرآن پاک دی تلاوت کر یا اللہ اکبر روزانہ دی روٹین نال کم از کم ایک رکوع دا تلاوت کرنا ہے پڑھ 15-20 دن مہینہ پھر مینوں 10 تیری کی کیفیت ہے حضرات محترم پھر ڈاکٹر نہیں او اداکار خود دسدا ہے آندا ہے سچی گل ایویں جڑا سکون مینوں امریکہ تے کینیڈا دے ڈاکٹراں دے ذریعے کروڑاں روپے لا کے بھی نہیں لبیا او سکون لبیا اے تے مینوں اللہ دا قرآن پڑھن نال لبیا اے او سکون لبیا تے مینوں اللہ دا ذکر کرن نال لبیا اے سچ کیا اللہ تعالی نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب دلاں دا سکون ہے ہی اللہ دے ذکر اندر اللہ دا ذکر کریا کر ایتھے ایک سوچن والی گل ہے ایک بندہ ہے بھی بتاں دا پجاری ایک بندہ ہے بھی بے حیا دا کار بندہ نچن ٹپن والا بندہ ہے اونوں سکون لب گیا ہے پھر سانوں سکون کیوں نہیں آندا اللہ اکبر بڑی وجہ اے وے اونے پابندی نال ڈیلی روٹین نال اللہ اکبر قرآن پاک پڑھے ہے روزانہ روٹین بنا کے آپا خیر نال سالہ سال کدی کھولے ہی نہیں سالہ سال پڑھے ہی نہیں پھر سکون کتوں آنا ہے لہذا پاک پتن دے باسیو سکون چاہیے ہے تے رب دا قرآن پڑھیا کرو اللہ دے قرآن دی تلاوت کثرت دے نال کریا کرو جیڑا بندہ قرآن پاک دا ایک حرف پڑھدا ہے ایک حرف اللہ انہوں 10 نیکیاں عطا کر دینے تے جیڑا بندہ
قرآن پاک دے اللہ اکبر ہے 3 حرف پڑھتا ہے الف لام میم ایک حرف نہیں 3 حرف نے فرمایا جڑا بندہ یہ 3 حرف پڑھتا ہے قرآن پاک دے اللہ انہوں 3 نیکیاں عطا کر دینے بڑا اجر عظیم ہے قرآن پڑھیا کر بار بار پڑھیا کر دلوں نو سکون لب جائے گا قرار آ جائے گا ذکر اللہ دا بڑا نرالا اچھی کہو سبحان اللہ اچھا جی سبحان اللہ کہن دے چکر تواڈے تے ہو گیا پرچا تے گجر صاحب بیٹھے نے آپا چھڑا لانگے ٹینشن لئی بیٹھے ہو مولانا سردار علی سردار صاحب اللہ دی رحمت نال جدو جان گے نا تھانے دار کولوں نے پہلے ہی کہنا بندہ لے جاؤ تے تسی ایویں گھبرائے بیٹھو پتہ سبحان اللہ کہنا او بھائی سپیکر تے پابندی ہے سبحان اللہ تے کوئی پابندی نہیں سبحان اللہ کہن تے نہ تہاڈے تے پرچا ہونا تے نہ تہاڈا کوئی خرچہ ہونا ہاں اگر تسی اللہ دی رضا واسطے رب دی تعریف کرو گے تے آسمان والا عرشاں والا رب فرشتے تہاڈا چرچا ضرور کرے گا انشاءاللہ کہ میرے بندے مینوں یاد کر رہے تے کوئی نہیں اے بازار دے وچ گڈیاں اڑان لگیاں تے تانوں پوراں شرم نہیں آئی ہاں جی ارباں خرباں دیاں پناں ہی خرید لئیاں تسی اودوں تے ٹس تو مس نہیں لوگ ہوئے تے سبحان اللہ کہن دی واری سوچدے نے بھی پتہ نہیں کہنا کی ہے تے چلو انا للہ ہی پڑھی جو اچھی کہو سبحان اللہ اللہ اکبر اللہ تہاڈا پیار قبول فرمائے محبت دی گل میں ذرا تینوں بیدار کیتا ہے کہ بندے سو تے نہیں گئے توجہ کریا جے غور کریا جے ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلاں نوں جوڑن والا ٹوٹے دلاں نوں جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا بڑے بڑے تھے پھیرا پا گئے وچ قبراں دے ڈیرا لا گئے کر گئے بیستر گول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ فرماتے ہیں الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ اکبر اللہ کا ذکر کریا کرو دلوں سکون ملے گا زندگی چین آ جائے گا دوسرا فائدہ تیسرا فائدہ کی ہوئے گا تمہانو حضرات محترم آج میرے معاشرے چ بیماریاں بڑیاں عام ہو گئیاں نے ایسیاں بیماریاں میرے بزرگاں نو پوچھ کے ویکھو نا انہاں بیماریاں دا کدی اپنے بچپن چ نا ہی نہیں سی سنیا جڑیاں اج بیماریاں عام ہو گئیاں نے ہیپاٹائٹس دی بیماری شوگر دی بیماری بلڈ پریشر دی بیماری بلڈ کینسر دی بیماری اللہ اکبر ٹی بی دی بیماری ایسیاں بیماریاں بزرگ سن کے نہ حیران ہو جاندے نے ایک بندے نو اللہ معاف کرے 6-7 بیماریاں لگیاں پیاں نے بڑا ہی عجیب مرحلہ ہے اگر آپاں کوئی 5-6 سال پیچھے جانے ہاں اے جڑی کرونا والی بیماری آئی سی نوجوان بھائیو اے دا تے اسی بھی بچپن وچ کدی نہ نہیں سی سنیا ایسی بیماری آئی پوری دنیا دا دیوالیہ کرا گئی ایسی بیماری آئی پوری دنیا دا لاک ڈاؤن ہو گیا ایسی بیماری آئی پوری دنیا دی معیشت ہی تباہ کر کے چلی گئی اجے تک ملک اپنے پیراں تے ٹھیک طرح نہیں آئے اج نقصان ہویا اس بیماری دیاں نال حضرات محترم میڈیا تے پھر تسی ویکھیا اعلان کر دیتے گئے سرکاری طور تے پابندیاں لا دتیاں گئیاں مدارس بند کرو مساجد دے اندر مخصوص لوگ آنے چاہیے گے کالج یونیورسٹیاں چھٹیاں کر دیو اے جڑے بازار نے ٹائموں ٹائم بند کرو بھیڑ نہیں ہونی چاہیے نمازیاں دے درمیان بھی 3-3 فٹ دا خلا پیدا کر دیو کیوں جی اگے جتھے بندے اکٹھے ہوندے نے اوتھے کرونا پھیل جاندا ہے جتھے بھیڑ ہوندی ہے اوتھے کرونا دا وار ہوندا ہے اے اپنیاں طویلاں سارے لوگاں دیاں میں تینوں انہاں بیماریاں تے ٹینشناں دا حقیقی سبب دساں ساکیوال تو آن والا ہے پردیسی تینوں پیغام دینا چاہندا ہے توجہ کریا جے غور کریا جے اللہ فرماتے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت اید الناس
مولا کریم فرماتے ہیں او میرے بندے خشکی تری تے جو ظلم پھیلیا ہے جو دکھاں تے بیماریاں ڈیرا لایا ہے یہ تیری اپنی ہتھاں دی کمائی ہے یہ تیری اپنی کیتیاں دا نتیجہ ہے اللہ اکبر اج تو اللہ تے اللہ دے رسول دیاں بغاوتاں تو باز آ جا اج رب دے قرآن میں سچی یاری لا لے اج اپنے گناہاں تو استغفار کر لے اپنے مالک کو معافی مانگ لے انشاءاللہ اللہ تیرے دکھ دور کر چھڑے گا تینوں بیماریاں تو نجات مل جائے گی اللہ اکبر تسی ویکھدے ہو میڈیا دے اوپر تسی ویکھدے ہو بازاراں اندر پوسٹر لگے ہوندے نے فلاں بیماری کا 100% علاج فلاں جناب 100 بیماریاں دا کوئی علاج بڑیاں بڑیاں گلاں سن دے جے لوگاں بڑے بڑے تن نسخے دسے نے ایک نسخہ کیمیا جو میں بھی تم دسن لگا وا ایسا پیارا نسخہ اللہ فرماتے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ رب العالمین فرماتے نے قرآن پاک اسی مومنین واسطے شفا بھی بنایا ہے اور قرآن اسی مومنین واسطے رحمت بھی بنایا ہے میرے محترم بھائیو قرآن پڑھیا کرو شفا ملے گی قرآن پڑھیا کرو اللہ دی رحمت دے حقدار بن جاؤ گے اللہ اکبر شفاواں چاہیدیاں نے تے رب دے قرآن تے عمل کمایا کر رب دا قرآن پڑھیا پڑھایا کر شفاواں لب جان گیاں مگر اسی بڑے عجیب لوگ ہاں ایتھے کسے بندے نوں کوئی بیماری لگ جائے او پاک بدن دے سپیشلسٹ ڈاکٹر نوں چیک کراندا ہے اونے 20 قسم دے ٹیسٹ کیتے ہاں جی ڈاکٹر جی کی بنیا اونے کہا بھائی تینوں بڑی بڑی بیماری لگ گئی ہے کی بنیا ہے اونے کہا بس سن اللہ اکبر دوائیاں برابر تینوں کھانیاں پینیاں نے ٹھیک ہے ڈاکٹر جی دیو دوائیاں اونے ایڈا بڑا چارٹر بنا کے دیتا ہے او تے کوئی 100 گولیاں لکھ دتیاں نے ٹھیک ہے ڈاکٹر جی میں کھاتا رہاں گا آندا بھائی دے نال وی ضروری گل سن ہاں جی کی ضروری گل ہے کہن لگا اے میں 10 چیزاں لکھیاں نہیں اے جڑیاں 10 چیزاں نے اے تو بالکل نہیں کھانیاں پرہیز کرنا ہی اگر پرہیز نہیں کرے گا تے پھر میریاں دوائیاں دا کوئی فائدہ نہیں ہونا او کہندا ہے ڈاکٹر جی میں نہیں کھاندا بالکل نہیں کھاندا جڑیاں ڈاکٹر نے چیزاں سانو منع کر دتیاں نے او اللہ نے ساڈے تے حلال کیتیاں نے سانو چنگیاں وی لگدیاں نے مگر اسی نہیں کھاندے ساڈے بچے بھی نہیں کھان دیندے سانو ساڈی بیوی نہیں کھان دیندی ساڈا اپنا دل بھی مطمئن نہیں ہوندا یار بیماری چدافع نہ ہو جائے اچھا ڈاکٹر جی میں کی کھانا ہے اللہ اکبر کہندا میں بیک سائڈ تے 5 چیزاں لکھیاں نے اے تو لب لب کھانیاں نے کہندا ہے اللہ اکبر جڑیاں نے لکھیاں نے او سانو چنگیاں بھی نہیں لگدیاں جڑیاں نے لکھیاں نے او ملدیاں بھی مہنگیاں نے اسی لب لب کھانے آ کادے لئی یار شفا چاہیے بیماری تو نجات چاہیے پاک بدن دے باسیا میں یہ نہیں کہنا چاہتا کہ ڈاکٹر دی ہدایات تے عمل نہ کریا کر مگر میرا درد دل سن اوے دنیا دے ڈاکٹر دی مان کے او چیزاں چھڑ دتیاں نہیں جڑیاں اللہ نے تیرے تے حلال کیتیاں نے او کھانا ہے جڑیاں تینوں چنگیاں بھی نہیں لگدیاں تے رب دی مان کے قرآن کیوں نہیں پڑھدا اللہ دی مان کے قرآن پاک دی تلاوت کیوں نہیں کردا اللہ بھی تے کہہ رہے ہیں کہ میں نوں تواڈے واسطے شفا بنایا ہے مگر تو پڑھدا ہی نہیں پھر مینوں کی سمجھ آندی ہے یہی سمجھ آندی ہے اللہ اکبر دنیا دے کے ڈاکٹر تے تینوں یقین نہیں اللہ دی ذات تے تینوں یقین کوئی نہیں دنیا دے ڈاکٹر طبیب حکیم تے تینوں یقین نہیں رب دی ذات تے تیرا بھروسہ تے توکل کوئی نہیں نہ سنیا انج نہ کریا کر اللہ دی قسم دنیا دے سارے ڈاکٹر پروفیسر فلاسفر سارے غلط ہو سکتے ہیں مگر میرے رب دی بات کبھی غلط نہیں ہو سکتی اللہ فرماتے ہیں وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ
اللہ کہہ رہے نے قرآن اسی تواڈے واسطے شفا بنایا ہے. ڈاکٹر دی مننا ہے رب دی مندائی کوئی نہیں, حکیم دی مننا ہے اللہ دی مندائی کوئی نہیں. اوے دنیا دے طبیب دی گل تے یقین کرنا ہے, اللہ دی ذات تے تینوں یقین ہی کوئی نہیں. قرآن پاک پڑھیا کر قرآن پاک. میں نہیں کہندا کہ روزانہ 10 پاریاں دی تلاوت کرے گا پھر تینوں شفا لبے گی, 5 پارے پڑھے گا پھر تینوں شفا لبے گی. چل یار روٹین تے بنانا, ایک رکوع ہی پڑھ لیا کر روزانہ روٹین نال پڑھتے صحیح. پر دنیا دے نسخے بھی تے آزمان ہے, رب دا نسخہ بھی تے آزما, پڑھتے صحیح کوئی مہینہ 2 مہینے. اللہ اکبر ویکھ فرق پیندا کہ نہیں پیندا, پڑھتے صحیح پورے یقین تے بھروسے دے نال. چل یار انج کر لے میڈیسن دے طور تے ہی پڑھ لیا کر, صبح شام گولیاں بھی تے کھانا ہے, صبح شام دعائیاں بھی تے لینا ہے, صبح شام چیک اپ بھی تے کرانا ہے. چل میڈیسن دے طور تے ہی صبح ایک رکوع قرآن پاک دا, شام نو پابندی لڑے ایک رکوع قرآن پاک دا. اللہ اکبر اٹھدا بیندا چلدا پھردا قرآن پاک دیاں سورتاں حفظ کر پڑھیا کر, ویکھ شفا ملدی ہے کہ نہیں ملدی. اللہ اکبر ایک غرف دی نیکیاں دا ملدی, نالے عزت بھی بے بہا ملدی, نالے عزت بھی بے بہا ملدی. قرآن شفا دا نسخائے, قرآن شفا دا نسخائے, نالے نسخہ اطمینان دے. تورات انجیل زبور بھی پر وکھرا شان قرآن دے, پر وکھرا شان قرآن دے. رب چایا ذمہ حفاظت دا, اے فیصلہ رب رحمان دے. اچھا دنیا پتہ کی ہوندا ہے, ایک حکیم صاحب نے نسخہ بنایا نا تے دوجے حکیم کول پہنچا تو آندا ہے یہ بندہ ہی پاگل ہے نے انیاں ساریاں گرم چیزاں پا چھڑیاں وچ, او 2 کٹاندا ہے تے 2 کولوں پاندا ہے. ہاں جی کتے کو پہنچے انہیں کہا نہیں نہیں یار انہاں 2 چیزیں انہیں کٹ پائیاں نے, یہ جو میں 2-3 اور پانا. ہاں جی نسخہ جتوں چلے آئے اگے گیا تے پتہ نہیں کی کچھ بدل گیا ہے, مگر اے جڑا نسخہ ہے کیمی ہے قرآن پاک والا. اللہ فرما دے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. قرآن پاک ایسا بہترین نسخہ ہے, یہ دی حفاظت دی ذمہ داری اللہ تعالیٰ نے آپ لے لئیے. اللہ اکبر اندے کوئی تبدیلی واقع نہیں ہو سکتی. لا ریب فیہ ھدی للمتقین. اللہ اکبر ذات محترم غور کرے آجے توجہ کرے آجے. قرآن پاک نل تعلق جوڑن دا تیسرا فائدہ, بیماریاں تو نجات مل جائے گی, پریشانیاں تو نجات مل جائے گی. توجہ کرے آجے غور کرے آجے میرے مسلمان بھائیو. چوتھا فائدہ قرآن پاک نل تعلق جوڑن دا کی ہوئے گا. آج ساڑھے بندے شکوے کر دینے مولانا 40 سال ہو گئے مینوں دعاواں کر دیا, پتہ نہیں ساڑھی تو دعا ہی نہیں قبول ہوندی. کئی ماما بھੈਣਾਂ فون کر کے دیا مولی جی 15 سال ہو گئے 20 سال ہو گئے نے ساڑھی دعا ہی نہیں قبول ہوندی, پتہ نہیں مسئلہ کی. اللہ سارے دی سندا ہے, اللہ تعالیٰ قبول کر دے نے. مسئلہ ہے بھی سانوں منگن دا وال ہی نہیں آندا, سانوں منگن دا طریقہ ہی نہیں. دعا بھی انج منگدے پہ ہوندے, دعا منگن لگا لاکھ روپیہ چاہیے, کہندا یا اللہ مہربانی کر لاکھ روپیہ چاہیے. تو یکدم خیال آمدا بھی میں گجر صاحب نوں پوچھاں تے 50,000 تو لب ہی جانا. اللہ کہندا تو ایتھے ہی تکے کھا, ایتھے ہی ذلیل ہو, تو ڈرامے بازی کرنا ہے, رون والا منہ مینوں وکھانا ہے, ہاتھ میرے سامنے اٹھانا ہے, سوال مینوں کر رہے ہیں تے دماغ چودھری چل رہے ہیں, انہوں پوچھاں لب جانے نوں. اللہ کہندا پھر ذلیل ہو, تو پھر جا لوکاں دے دراں تے میرے کو منگنا ہے تے میرا بن کے منگیا کر, میرے کو منگنا ہے تے پھر پورے یقین نال منگیا کر. میرے خزانے کو کمی ہے بھی تو تیرے دماغ چودھری نے, تو میرے کو منگ چودھری, میں ٹوراں گا تیرے وال, تو میرے در دا سوالی بن, میں عطا کراں گا تینوں. طریقہ بھی سیکھنا ہے اللہ تعالیٰ کو منگنے دا طریقہ بھی ہے. تو کوئی انج تو بندہ جاندے پہ اپنے باپ نو بھی کہنا ابا مینوں فلاں چاہیے, تو انہیں کہنا حیا نہیں ہے تیرے چ, انج منگی دا ہے. منگن دے آداب بھی نے,
منگن دا طریقہ بھی ہے. آؤ ذرا غور کرو. آج میں تانوں اللہ کو منگن دا طریقہ دساں, اللہ دی بارگاہ سوال کرن دا طریقہ دساں. غور کرے آجے, توجہ کرے آجے. جدوں تسی اللہ کو منگنا ہوئے, جدوں کسی چیز دی ضرورت ہوئے, جدوں کوئی حاجت اللہ دی بارگاہ پیش کرنی ہوئے, وضو بڑھا لینا ہے, مصلی ڈال لینا ہے, تے 2 رکعت نماز پڑھنی ہے. صلاۃ حاجہ ضرورت دی نماز 2 رکعتاں پڑھ کے پھر اپنے مالک دیاں تعریفاں کرن لگ جانا ہے, اپنے خالق دیاں تعریفاں کرن لگ جانا ہے. اللہ سونیا تو مالک ہے, تو رازق ہے, تو داتا ہے, تو دستگیر ہے, تو غوث آدم ہے, تو لاج پال ہے, تو گنج بخشے, تو رنج بخشے, تو پوری کائنات دا خالق ہے. رب دیاں تعریفاں کرنیاں نے. او دے بعد نبی پاک دی ذات تے درود پڑھنا ہے, تے ضرور پڑھنا ہے اور مسنون پڑھنا ہے. حضور دی ذات تے درود, جس دعا اندر, جس نماز اندر سونے نبی دی ذات تے درود نہ پڑھیا جائے, او نماز ردی والی ٹوکری اندر, او دعا زمین و آسمان دے درمیان لٹکی رہ جائے گی. اللہ تعالیٰ دیاں شرف قبولیت نہیں پہنچ سکتی جدی اندر آقا دی ذات تے درود نہ پڑھیا جائے. درود پڑھنا ہے. اگلا کام کی کرنا ہے, اپنے گناہاں دا اعتراف کرنا ہے. اللہ سونیا میں تیرا گناہگار بندہ ہاں, میں خطا کار بندہ ہاں, تے گناہاں دیاں پنڈا لے کے آیا تیرے دربار اندر. اللہ سونیا میرے تو وڈا گناہگار کوئی نہیں, تے تیرے تو وڈا بخشنار کوئی نہیں. اللہ جی میرے تو نیواں کوئی نہیں, تواڈے تو اچا کوئی نہیں. اللہ جی میرے تو گندا کوئی نہیں, تے سونیا ربا تیرے تو چنگا کوئی نہیں. اللہ سونیا میں تیرا گناہگار بندہ ہاں, مہربانی فرما دے, میرے حال تے رحم فرما دے. رحمت دا دریا الہی جو ہر دم وگدا تیرا, جے ایک قطرہ بخشی مینوں تے کم بن جاوے میرا. سارے کہندے مولا تیرا تیرا, تے میں بھی آخر تیرا, تیرا تے مولا کچھ نہیں جانا, کدی تو بھی کہہ چھڑ میرا. جے تو ویکھے میری عملہ بلے, تے کچھ نہیں میرے پلے. جے تو ویکھے اپنی رحمت بلے, تے بلے بلے بلے. بندہ تو گناہگار ہے, تو رحمان ہے مولا, بندوں پہ کرم کرنا یہ تو تیری شان ہے مولا. خواہ چنگا ماں یا مندہ ماں, آخر تیرا بندہ ماں. انجاجی نال انکساری دے نال اللہ تعالیٰ کو منگنا ہے. اگلا کام کی کرنا ہے, قرآن پاک نال یاری لانی ہے, قرآن نال تعلق جوڑنا ہے, قرآن پڑھ کے رب کو منگنا ہے. اللہ خالی نہیں موڑن گے. مسلم شریف دی روایت سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ بیان کر دینے, ایک دن نبی پاک نے فرمایا صحابہ آج او فرشتہ زمین تے میرے کو آیا جیڑا پہلے کدی نہیں آیا. آسمان دا او دروازہ کھلیا جیڑا پہلے کدی نہیں کھلیا. فرشتہ آکے منو سلام عرض کردہ ہے, تے نالے کہندہ اللہ دے نبی میں اللہ تعالیٰ دے کولوں تاڑے واسطے 2 تحفے لے کے آیا ماں, 2 نور لے کے آیا. کیڑے کیڑے؟ فرمایا کہ سورۃ الفاتحہ لے کے آیا, تے دوسرا سورۃ البقرہ دیاں 2 آخری آیتاں لے کے آیا ماں. اللہ دے نبی اگلی گل سن والی, اللہ دے نبی جی اپنی امت دے لوگاں نوں کہہ چھڈو نا, جیڑا بندہ سورۃ البقرہ دیاں اے 2 آخری آیتاں پڑھ کے پھر جو رب کو منگے گا اللہ عطا کر چھڑے گا. اللہ اس بندے نوں خالی نہیں موڑدا. جیڑا بندہ اللہ تعالیٰ کو قرآن پڑھ کے منگدا ہے, تمہیں منگیا کر, تمہیں سوال کریا کر اللہ تعالیٰ کو. اے کاہناں کو جاندے ہو, نجومیاں کو جاندے ہو, شوبتا باداں کو جاندے, اپنا ایمان بھی ضائع کر دیو, مال بھی ضائع کر دیو. قرآن پڑھ کے رب کو منگیا کر. اے کسے کھاتے دے نہیں ہو,
ਇਹ ਜਿਹੜੇ ਬੈਠੇ ਫੁੱਟਪਾਥਾਂ ਤੇ ਜਨਾਬ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਫਾਲਾਂ ਕੱਢਦੇ ਪਏ ਨੇ ਤੇ ਅਗਲੇ ਸਾਲਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਦੱਸਦੇ ਪਏ ਨੇ। ਉਹ ਮੇਰੇ ਇੱਕ ਦੋਸਤ ਨੇ ਮਲਕ ਅਬਦਰ ਰਹਿਮਾਨ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਸਾਹੀਵਾਲ ਦੇ, ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੌਲਾ ਮੇਰੇ ਮੁਲਤਾਨ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਨੇ ਤੇ ਮੈਂ ਉੱਥੇ ਗਿਆ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਕੋਲ, ਐਵੇਂ ਬਾਹਰ ਨੂੰ ਸੈਰ ਕਰਨ ਗਏ ਤੇ ਇੱਕ ਨਾ ਫੁੱਟਪਾਥ ਤੇ ਬਾਬਾ ਬੈਠਾ ਹੋਇਆ, ਉਹਨੇ ਵਾਹਵਾ ਜਨਾਬ ਕੜੇ ਕੁੜੇ ਪਾਏ ਤੇ ਹਾਰ ਸ਼ਾਰ, ਤੇ ਉਹਦੇ ਕੋਲ ਭੀੜ ਲੱਗੀ ਬੰਦਿਆਂ ਦੀ। ਅਸੀਂ ਲਾਗੇ ਗਏ ਵੀ ਬਾਬਾ ਕੀ ਕਰ ਰਿਹਾ? ਇੱਕ ਮੁੰਡਾ ਗਿਆ ਕਹਿੰਦਾ ਬਾਬਾ ਜੀ ਮੇਰਾ ਵਿਆਹ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਪੁੱਤਰ ਤੈਨੂੰ ਦੱਸਿਆ ਸੀ 3 ਸਾਲ ਬਾਅਦ। ਉਹਨੇ 2000 ਰੁਪਇਆ ਕੱਢਿਆ ਤੇ ਦੇ ਦਿੱਤਾ ਬਾਬੇ ਨੂੰ। ਕਹਿੰਦਾ ਬਾਤ ਤੂੰ ਕੋਈ ਨਹੀਂ, ਕੱਲ ਆਈ ਮੈਂ ਕਰਨਾ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਚਿੱਲਾ ਤੇ ਆਪਾਂ 6 ਮਹੀਨਿਆਂ 'ਚ ਕਰਾ ਦੇਣਾ। ਅੱਛਾ ਜੀ। ਇੱਕ ਹੋਰ ਬੀਬੀ ਜਿਸ ਮੇਰੀ ਨਾਂ ਦਾ ਕੀ ਕੀਤਾ ਤੇ ਉਹਦਾ ਕੰਡਾ ਵੀ ਕੱਢ ਦੇਣਾ। ਉਹ ਜੋ ਕਰੀ ਜਾ, ਕਿਸੇ ਨੂੰ ਦੱਸੀ ਜਾ 3 ਸਾਲ ਬਾਅਦ ਇੰਜ ਹੋਏਗਾ, 5 ਸਾਲ ਬਾਅਦ ਇੰਜ ਹੋਏਗਾ, 20 ਸਾਲ ਬਾਅਦ ਇੰਜ ਹੋਏਗਾ। ਉਹ ਕਹਿੰਦਾ ਵੀ ਮੈਂ ਵੀ ਲਾਗੇ ਹੋ ਗਿਆ। ਤੇ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਹਾਂ ਵੀ ਬੱਚਾ ਤੂੰ ਕੀ ਪੁੱਛਣਾ ਹੀ? ਕਹਿੰਦਾ ਜੀ ਮੈਂ ਵੀ ਇੱਕ ਬੜੀ ਜ਼ਰੂਰੀ ਗੱਲ ਪੁੱਛਣੀ। ਕੀ ਨਾਂ ਹੈ ਤੇਰਾ? ਆਂਦਾ ਮੈਨੂੰ ਯਾਦ ਆਇਆ ਮੈਂ ਇਹੀ ਪੁੱਛਣਾ ਮੇਰਾ ਨਾਂ ਕੀ? ਉਹ ਆਂਦਾ ਤੇਰਾ ਨਾਂ ਤੈਨੂੰ ਪਤਾ, ਤੇਰੇ ਮਾਂ ਪਿਓ ਰੱਖਿਆ, ਮੈਨੂੰ ਕੀ ਪਤਾ? ਨਹੀਂ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਮੇਰਾ ਨਾਂ ਦੱਸੋ, ਮੈਨੂੰ ਨਾਂ ਨਹੀਂ ਯਾਦ ਆ ਰਿਹਾ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਕਮਲਾ ਹੈ ਤੂੰ, ਤੇਰਾ ਨਾਂ ਹੈ, ਤੇਰੇ ਮਾਂ ਪਿਓ ਰੱਖਿਆ ਤੇ ਮੈਨੂੰ? ਉਹਨੇ ਕਿਹਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸੀ ਜਾਣਾ 5 ਸਾਲ ਬਾਅਦ ਕੀ ਹੋਣਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸੀ ਜਾਂਦਾ 20 ਸਾਲ ਬਾਅਦ ਇੰਝ ਹੋਣਾ, ਤੇ ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਬੈਠਾ ਮੈਨੂੰ ਦੱਸਣਾ ਵੀ ਮੇਰਾ ਨਾਂ ਕੀ ਹੈ। ਬਾਬਾ ਵੇਖੇ ਉੱਤੇ ਥੱਲੇ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਫੜੋ ਇਹ ਭਾਬੀ ਹੈ। ਜਦੋਂ ਗੱਲ ਕੋਈ ਨਾ ਹੋਏ ਤੇ ਉਦੋਂ ਭਾਬੀ ਫੜੋ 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 ਫੜੋ, ਭਾਬੀ ਗੁਸਤਾਖ ਆ ਗਿਆ ਵੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਹਜ਼ਰਾਤ ਮੁਹਤਰਮ ਇਹ ਨੇ ਜੋਗੇ ਹੁੰਦੇ, ਇਹ ਮਹੱਲ ਬਣਾ ਕੇ ਬੈਠੇ ਹੁੰਦੇ, ਇਹਨਾਂ ਫੁੱਟਪਾਥਾਂ ਤੇ ਕਾਨੂੰ ਰੁਲਣਾ ਸੀ। ਇਹ ਰੋਜ਼ੀ ਨੂੰ ਫਾਈ ਲਾਈ ਬੈਠੇ ਜੇ, ਐਵੇਂ ਨਾ ਲੁੱਟੇ ਜਾ ਕਰੋ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ। ਇੱਜ਼ਤਾਂ ਨਿਲਾਮ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ, ਮਾਲ ਲੁੱਟ ਜਾਂਦੇ ਨੇ, ਈਮਾਨ ਵੀ ਬਰਬਾਦ ਹੋ ਜਾਂਦਾ ਏ। ਇੰਜ ਨਾ ਕਰਿਆ ਕਰੋ, ਆਪਣੇ ਮਾਲਿਕ ਕੋਲੋਂ ਮੰਗਿਆ ਕਰ, ਰੱਬ ਕੋਲੋਂ ਸਵਾਲ ਕਰਿਆ ਕਰ। ਐ ਮੰਗਤੇ ਜੋ ਵੀ ਮੰਗਦੇ ਨੇ अल्लाह ही आप देंदे ने। ऐ मंगते जो भी मंगदे ने अल्लाह ही आप देंदे ने। तुमी रब कोल मंगिया कर, तुमी रब कोल मंगिया कर, वहाबी हो कहंदे ने। ऐ मंगते जो भी मंगदे ने अल्लाह ही आप देंदे ने। जेड़े लम्हे अल्लाह दे जिक्र ते उस दी याद विच गुजरन, जेड़े लम्हे अल्लाह दे जिक्र ते उस दी याद विच गुजरन, दिलां नूं चैन देंदे ने, दिलां नूं चैन देंदे ने ते सीना तार देंदे ने। ऐ मंगते जो भी मंगदे ने अल्लाह ही आप देंदे ने। कुरान पढ़िया कर, सूरतुल बकरा दियां 2 आखिरी आयतां पढ़ के रब कोलों मंग, अल्लाह ताला कदी खाली नहीं मोड़नगे। कुरान नाल ताल्लुक दा फायदा, तुहाड़ियां दुआवां कदी रद्द नहीं होणगियां। और 5वां फायदा ते आखिरी बात, अल्लाहु अकबर, मेरे समेत तुसी जिन्ने आके बैठे हो, हर बंदा चाहता है, हर मर्द चाहता है, हर जवान बूढ़ा चाहता है अल्लाह मैनू इज्जत अता कर दे, शोहरत अता कर दे, बुलंदी अता कर दे, मकाम मर्तबा अता कर दे। ओए वीरियो, अगर चाहिए इज्जत, चाहिए वकार, चाहिए बुलंदी, कुरान पाक नाल यारी लाओ। ये ओ किताब है जिहड़ी कौम दे नाल प्यार पांदी है, अल्लाह बुलंद कर देंदे ने, अल्लाह इज्जत दे देंदे ने। मैं तादी से नेमत दे वास्ते कहन लगा, ऐ जिहड़ा फकीर तेरे सामने बैठा है ना, अल्लाह अकबर, मेरी जाती कोई पहचान नहीं, मैं किसी जगीरदार दा पुत्र नहीं, मैं किसी चौधरी ते नवाब ते नंबरदार दा पुत्र नहीं, मैं एक मजदूर ते गरीब बाप दा बेटा वां। अल्लाह अकबर, मैं ते उस कबीले नाल ताल्लुक रखण वाला वां। अल्लाह दी कसम है, अगर ये दीन वाली दौलत, ये कुरान वाली दौलत अल्लाह ना अता कर दे ते असी बकरियां चराण वाले ते मज्जां चराण वाले अंदर शामिल होंदे। ये
جنیاں عزتاں نے قرآن دی وجہ کر کے، جنیاں شاناں نے قرآن دی وجہ کر کے اج تواڈے رنگے بندے استقبال واسطے کھڑے ہوندے نے، پھلاں پتیاں دی بارش کر رہے ہوندے نے، منارے لا رہے ہوندے نے، خطیب پاکستان آ گیا، محبوب عوام آ گیا، قاری قرآن آ گیا۔ اے میرے ویریو اے ساریاں محبتاں تواڈے دل اندر قرآن دی وجہ کر کے نے، جے اے نعمت ساڈے پلے نہ ہوندی تے ساڈے نال کوئی سلام ہی نہ دیندا۔ ساڈی عزت ہے ہی رب رحمان دے قرآن دی وجہ کر کے، قرآن نال جڑ جاؤ بڑیاں عزتاں لبن گیاں۔ آقا فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ، فرمایا لوگو تواڈے وچوں خیر والے بندے، بھلائی والے، نیکی والے، عظمت عزت والے بندے پتہ ہے کون نے؟ میرے نبی کوٹھیاں والیاں دی گل نہیں کیتی، گڈیاں والیاں دی گل نہیں کیتی، پلاٹیاں والیاں دی گل نہیں کیتی، بلڈنگاں والیاں دی گل نہیں کیتی، زمیناں تے جناب گڈیاں والیاں دی گل نہیں کیتی۔ حضور فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ، فرمایا تاڈے وچوں خیر والے بندے قرآن پڑھن والے، خیر والے بندے قرآن پڑھان والے، قرآن سیکھن والے، قرآن پاک سکھان والے، قرآن پاک دی تعلیم حاصل کرنے والے، قرآن پاک دی تعلیم لوگاں نوں دین والے، اے خیر والے نے، اے عزت شان والے نے، اے برکتاں والے لوگ نے۔ اللہ اکبر، لہذا قرآن پاک نال یاری ڈالو، بڑی عزت ہے، بڑا وقار ہے۔ اصل دی اندر اے جڑا مغرب والا میڈیا ہے تے جڑے ساڈے لوگ جڑے دین تو بیدار تے مغرب والے تو متاثر نے، انہاں نے ایویں پروپیگنڈا کیتا ہے، نہیں مولوی نہیں بنانا، حافظ نہیں بنانا، قاری نہیں بنانا۔ کیوں جی کی مسئلہ ہے؟ آخر نہیں جی مولوی بنا کے بھوکا مارنا ہے، قاری بنا کے بھوکا مارنا ہے۔ اچھا بڑی عجیب گل ہے، کدی مولوی بھوکا مردیا بھی ویکھیا تسی؟ زندگی کدی کوئی واقعہ پیش آیا ہوئے تک؟ مولوی عالم دین جنگل وچ بھی بہ جاوے اللہ اوتھے بھی منگل لا دیندے نے، قرآن والا جنگل وچ بھی بہ جائے اللہ اوتھے میلے لا دیندے نے۔ آخر مولوی بنا کے بھوکا مارنا اے جنہاں تواڈے ملک سیلاب آیا نا تے جڑے لوگ پریشان ہوئے گھروں بیکار انہاں نوں مولوی کھواندے پھردے سن جا کے، ادوں تواڈے پینٹاں کوٹاں والے نظر ہی نہیں آئے۔ اوتھے علماء سن، اوتھے حفاظ سن، اوتھے قرآن دے قاری سن، مجاہد سن، انہاں بے یارو مددگار لوگاں دی خدمت واسطے اکھے مولوی بنا کے بھوکا، مولوی پورے ملک نوں کھواندے پھردے نے تے مولوی بھوکا مارنا۔ اچھا دو نمبر بھی ایڈے نے، ایک پاسے کہندے نے جو مولوی بنا کے بھوکا مارنا، دوجے پاسے کہندے نے مولوی میچنگاں بڑیاں کردے، گڈی ویکھو مدنی دی، سوٹ بوٹ چیک کر، لہراں بنا خوشبوواں، تے تسی بھی پڑھاؤ بچیاں نوں قرآن، تسی بھی بناؤ انہاں نوں عالم، تسی بھی بناؤ انہاں نوں قاری، تسی بھی بناؤ انہاں نوں حافظ۔ ایک پاسے کہندے مولوی بنا کے بھوکا مارنا، دوجے وانگے مدنی دی گڈی ویکھ ہوئے۔ تے یہ ساریاں برکتاں قرآن دی وجہ تو نے، تسی بھی حاصل کرو۔ اللہ دی قسم ہے معاشرے دے اندر اللہ اکبر، اللہ دے ہاں اگر قاری قرآن دی عزت نہیں پھر عزت کی دیئے، اگر عالم دین دی عزت نہیں پھر عزت کی دیئے۔ بڑی عزت جے قرآن والیاں دی، بڑا مقام ہے قرآن والیاں دا، او وکھری گل ہے۔ آپ انہاں نوں نہ عزت دئیے، آپ انہاں دا نہ احترام کریے، یہ وکھری گل ہے، مگر اللہ دے ہاں بڑی عزت جے قرآن والیاں دی، معاشرے چ بھی عزت قرآن والیاں دی ہے۔ میں اندے تے دلیل دیواں، اے میں تانوں سادے لفظاں چ ایک گل سمجھان لگا، اکھے مولوی دی عزت نہیں ہوندی، آؤ تانوں پاک پتن والے مولوی دی عزت وکھاواں۔ اے تہاڈی مسجد ہے نا جڑی، اس مسجد دے اندر اذان ہو گئی ہے، نماز دا وقت قریب ہے، آ گئے تہاڈے علاقے دے سارے لوگ نماز پڑھنے واسطے، اللہ نے توفیق دیتی تہاڈے علاقے دے ایم پی اے صاحب بھی آ گئے، ایم این اے صاحب بھی آ گئے، چلو انج کرو نا، تہاڈے وزیر اعظم صاحب بھی آ گئے مسجد وچ، ہن کھڑے نے انتظار اندر، کیوں جی چوری جی کی مسئلہ ہے؟ آخر بس حافظ صاحب آن والے نے، قاری صاحب آن والے، نماز پڑھنی ہے۔ وہ قاری پاویں کالے رنگ دا ہوئے تے پاویں ماڑے کردا ہوئے، انتظار کی دا؟ قرآن دے قاری دا،
کدا ویٹ ہے حافظ قرآن دا او آگے کاری صاحب مسجد دی اندر اے حافظ صاحب داخل ہو گئے نے حافظ جی سلام ہویا ذرا نماز پڑھاؤ اے سارے لینے چ لگ گئے حافظ صاحب مصلی رسول تے اے سارے مجمع دی اندر حافظ صاحب ممبر رسول تے اخے مولوی دی عزت نہیں ہوندی اوے دنیا دے چودھری ممبری نو روئی جاندے نے اینو اللہ حضور دا ممبر دے چھڑے آئے مولوی دی عزت حافظ قرآن دی عزت اللہ اکبر توانو مولوی دی عزت دا پتہ لگے بھی ایتھے حافظ صاحب توانو پڑھانا نماز تے پہلی رکعت پڑھن 2.5 سپارے توانو پتہ لگے مولوی دی عزت کتنی ہوندی تسی کدی پار دیو سجی لات تے کدی کھبی لاتے ہیں تے دل وچ بھاواں کہو بھی اگلی تیرے پیچھے پڑھ جاواں تے مینوں ربی تے کری جاؤ او پڑھ رہا ہے اللہ دا قرآن مزے لے لے کے جوم جوم کے پڑھی جاندہ ہے قرآن ہے 1.5 گھنٹے دا قیام کر چھڑے ہیل کے وخا کھا پلا اکھے مولوی دی عزت نہیں ہوندی اے دے تو اگے ودے نا اللہ شکل بدل چھڑے گئی اے عزتی عالم دین دی اے وقاری کاری قرآن دا نماز پڑھا رہے ہیں نماز پڑھاندہ حافظ صاحب سجدے دے اندر چلے گئے اے حافظ صاحب دے پیر نے تے پیران دے پیچھے کونے تھوڑا وزیر اعظم پیران دے پیچھے کونے تھوڑے وزیر صاحب ایم این اے ایم پی اے چودھری صاحب وڈیرا صاحب اللہ دسنا چاہتے نے اوے دنیا والے ہو جڑی آندی ہو مولوی دی عزت نہیں قرآن والے دی عزت نہیں اٹھ ذرا تے تک نا مینوں دس عزت والا کونے شان والا کونے میں قرآن دے کاری دے پیروں پیچھے دنیا دے بڑے بڑے چودھری گرا چھڑے نہیں اللہ اکبر دس عزت والا کونے لہذا بھائیو عزت قرآن والے آ دیئے جواب دین گے نہیں جی او فلاں بندے دا پتر جاندہ جے پڑھن واسطے کالج تے او بی ایم ڈبلیو چ جاندہ ہے فلاں پتر دا فلاں جناب چودھری دا پتر جاندہ ہے جناب یونیورسٹی او لائن کروزر اندر جاندہ ہے فلاں چودھری دی بیٹی جاندی ہے کالج انہوں جناب فارچونر چ لے کے جاندے نے اے جڑے حافظ نے اے جڑے مسجداں پڑھن والے اے جڑے دینی درسگاہاں پڑھن والے مولانا سردار علی سردار صاحب دے ادارے پڑھ دے نے اے جڑے قاری خالد یعقوب صاحب دے مدرسے سے پڑھ دے انہاں دی کیڑی گل ہے چٹیاں وردیاں پا لیندے نے چٹیاں ٹوپیاں پا لیندے نے تے وضو کر کے پیدل ہی جاندے پیوندے نے انہاں دا پروٹوکول ہی کوئی نہیں انہاں دا مرتبہ مقام ہی کوئی نہیں تو ویکھیا نہیں انہاں دا پروٹوکول تینوں پتہ نہیں انہاں دے شان دا میں تینوں انہاں دا پروٹوکول وکھاواں ذرا انہاں دی عظمت تینوں دساں اے بچہ گھروں نکلیا تیاری کر کے ہاں بیٹا کتھے جا رہے ہیں اکھے جی میں کالج جا رہا کدے تے جانے آندا آن لائن کروزر میری تے کھڑی ہے پتر تو کتے چلے ہیں میں یونیورسٹی چلے ہاں کدے تے جانے آدھا فارچونر میری کھڑی ہے اچھا بیٹی تو کتے جانے میں بھی یونیورسٹی جانے کاتے جانے آدھا آدھی بی ایم ڈبلیو میرے واسطے کھڑی ہے ڈرائیور تیار ہے اچھا جی جاؤ کال جائیں یونیورسٹی ہیں اے بھی ایک بچہ نکلے آئے ہاں پتر تو کتے پہ جانے میں مسجد ابو بکر صدیق کے قرآن پاک پڑھن جا رہے ہاں میں فلاں ادارے حفظ کرنے واسطے جا رہے ہاں تے تیری گڈی کتے انہیں کدی گڈی دی کڑی لوڑے اے نال دی گلی دی اندر مسجد ہے نال دے محلے اندر دینی درسگاہ ہے میں پیدل ہی چلیاں جانا لے تیرا پروٹوکول کوئی نہیں اوے بچیا گھبرا نہ جاویں کسی دی گل سن کے میں تینوں تیرا پروٹوکول دسن لگا کالجاں یونیورسٹیاں والیاں واسطے دنیا دیاں بہترین گڈیاں آندیاں ہون گیاں تیرے واسطے پتہ ہے کی آیا ہے تو گھروں نکلیا قرآن پڑھن واسطے اللہ دی رحمت والے فرشتے آ گئے نے انہاں نے آ کے تیرے پیرا تھلے اپنے پر وشا دیتے نے تو زمین تے چل کے نہیں جانا تو ساڑھے پرا تے سوار ہو کے جانا ہے 10 پاک پتندے باسیا پروٹوکول کی دا بہتا ہے جڑا فارچونر تے گیا بی ایم ڈبلیو تے گیا لائن کروزر تے گیا یا پھر ہے جڑا فرشتیاں دے پرا تے شہزادیاں دی طرح جا رہے ہیں سوار ہو کے جنت دے رستے تے جا رہے ہیں کی دا پروٹوکول بہتا ہے کالج یونیورسٹی والے بچے گئے ماں باپ دعا دے رہے اللہ کامیاب کری اے بچہ حفظ کرنے والا قرآن پڑھنے والا نکلیا امی ابو تے دعا کر دے ہی نے مینوں
پیدا کرنے والے رب دی قسم ہے اے دے واسطے سمندر دیاں مچھلیاں بھی دعاواں کردیاں نے اے دے واسطے تری تے رہن والیاں مخلوقاں بھی دعاواں کردیاں نے اللہ اکبر عزت ہے ہی قرآن والیاں دی شان ہے ہی دین والیاں دا لہذا اللہ اکبر اپنی اولاد نو قرآن پاک نال جوڑو اپنی اولاد نو دین نال جوڑو اپنی اولاد نو رب دے قرآن دی تعلیم دلواؤ اوے میرے او سنیو مر جانا جے دنیا چھڑ کے چلیاں جانا جے اے کوٹھیاں تے پنڈاں تے زمیناں تے مربے تے مجھاں تے گاواں کڈے نال نہیں جانیاں مار گئے تے جڑی اولاد نو تسی دین تو دور رکھیا انہاں نو اینا جملہ بھی نہیں آنا کہ تاڈے مرن تو بعد کہ ربنا اغفر لی ولی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا انج دا لوارث ہو کہ نہ مری میرے سونیا او کڈا بد نصیب باپ ہے جدے 6 پتر جوان نے تے 6 وچوں ایک بھی اس قابل نہیں جڑا اپنے باپ نو غسل دے سکے اپنے باپ نو کفن دے سکے اپنے باپ دا جنازہ پڑھا سکے اپنے باپ نو لحد اندر اتار سکے اس ماں نے کڑی کمائی کیتی 70 سال دی عمر اندر جدیاں 4 تیاں جوان نے ایک بھی اس قابل نہیں ہے کہ ماں نو غسل کفن دے سکے اللہ اکبر انج دا لوارث ہو کہ نہ مری کہ تیرے پتر نو تیری مغفرت واسطے رب کو سوال کرن دا طریقہ ہی کوئی نہ ہوئے اپنی اولاد نو دیندار بنا کے جا قرآن نال جوڑ کے جا اللہ تے اللہ دے رسول دی تعلیمات نال جوڑ کے جا تم مر جائیں گا تیرے بچے مسجداں دے مصلیاں تے کھڑو کے قرآن پڑھن گے ممبراں تے کھڑو کے قرآن پڑھن گے انشاءاللہ تیرے واسطے صدقہ جاریہ بن جائے گا اے جڑا فقیر تیرے سامنے بیٹھا ہے میں ایک مزدور تے غریب باپ دا پتر ہاں بڑیاں محنتاں تے مشقتاں دے نال میرے باپ نے مینوں دین پڑھایا ہے مگر حضرات محترم ایک گل ضرور ہے اس فقیر دی زندگی دی ایک تقریر بھی انج دی نہیں ایک خطبہ جمعہ بھی انج دا نہیں ایک وعظ بھی انج دا نہیں ایک نماز بھی انج دی نہیں کہ جی دی اندر میں اپنے ابو نو دعاواں وچ یاد نہ رکھیا ہوئے میں اپنے ابو دی مغفرت دا سوال نہ کیتا ہوئے کوئی ایک تینج دا بنا کے جانا تو مر جائیں تے کہندا پھر ربنا اغفر لی ولی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا ایک نو تینج دا بنا کے جا جڑا تیری مغفرت دا سامان بن جائے تیری کامیابی دا ذریعہ بن جائے اللہ اکبر دین والے بنو قرآن والے ایتھے بھی عزت لبے گی آخرت اندر بھی عزت شان لبے گی چلو میں نہ لفظت گل مکانوا ہو سی محشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچ شان والے نظر آسن وچ خزینے کئی چمکد حسن سینے ایمان والے اچ شان والے ایمان والے اچ شان والے ماں باپ بلائے جاسر سونے تاج پوائے جاسر پہچان والے اچ شان والے میں کیا کرنا کئی چودھری جڑے آتے نا مولوی بنا کے کی کرنا ہے مولوی بنا کے کرنا ہے اسی انجینئر بنانا ہے اسی بریگیڈیئر بنا اچھا حافظ نہیں انجینئر بن سکتا حافظ نہیں بریگیڈیئر بن سکتا ہون تے تسی یہ گل کہہ ہی نہیں سکتے ہون تے تواڈے ملک دا جرنیل ہی حافظ قرآن ہون تے فوج دا سپاہ سالار بھی حافظ قرآن ہے اے غلط سوچ لوکاں دی جی مولوی بنایا تے ترقی نہیں کرے گا حافظ بنایا تے ترقی نہیں کرے گا اچھا یہ صرف ساڈی دین تو دوری اور دین تو غفلت دی وجہ تو ساڈے جملے نے دولت دے تے اسی ایڈے پیارے ہیں اللہ جاندا ہے اے علماء دی تنخواہ 25,000 لگی نا انہاں دی 1.5 لاکھ تنخواہ لوا دیو تے سویرے سارے منڈے اپنے حافظ یہ سارے مدرسے چ نام داخل کران تے مینوں پھڑ لیا جی صبح اعلان کر دے گورنمنٹ بھی جڑا عالم دین ہوئے گا جڑا حافظ قرآن ہوئے گا انہوں 2.5 لاکھ وظیفہ دیتا جائے گا اے سارے دے نیانے اتھے ہون گے کہنا کوئی نہیں کالجاں چ کی رکھیا جی یونیورسٹیاں کی رکھیا ہے جی میں ہن کہندے نے مدرسیاں کی رکھیا ہے صرف پیسے دے پجاری نہ حافظ نہیں بنانا مولوی دی کنی ایک تنخواہ ہوندی ہے بریگیڈیئر بنانا ہے تنخواہ بھی 2.5 لاکھ تے اتوں بھی بڑا کچھ آندا ہے تے کوئی گل نہیں تے اتوں لتر بھی بڑے آندے جی حرام خور بندہ
اللہ دے گھر بیت اللہ دا غلاف پکڑ کے رب کو منگے، اللہ فرماندے نے جا چلا جا، تیرا کھانا حرام دا، تیرا پینا حرام دا، تیرا پہننا حرام دا، ساڈے کول کچھ نہیں تیرے واسطے۔ اللہ او میں گل کرن لگا سی قیامت نو بھی یہ جڑے چودھری نا جنہاں کہ انہوں نے حافظ نہیں بنانا، انہاں ویکھ کے کہنا ہے اوے اے تے رکشا چلاندا سی، یہ سر تے تاج ہے، اے تے جتیاں نہیں سی گندا ہوندا، اے تے فروٹ دی ریڑھی لاندا سی۔ آواز ہے کہ مولوی چوری جی رام نال، او دا پتر قرآن دا قاری ہے، او دی بیٹی دین دی عالمہ ہے۔ ماں باپ بلائے جاسن، سونے تاج پوائے جاسن، پہچان والے اچ شان والے، تے حافظ و قاریو تو اڈا خراج تحسین کیے، تو اڈی عظمت نو سلام کے سنداب دے نالے اللہ تعالیٰ فرمان گے اج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا، جتھے اج تیری بننا سے اتھے ویکھج میری عطا، اتھے ویکھج میری عطا، اج ویکھ تو رب دے فضل لے، تیرے واسطے ہیں محلے، مرجان والے اچے شان والے، نظر آسن وچ خزینے، کئی چمک دے حسن سینے، ایمان والے اچے شان والے۔ اللہ فرماتے ہیں ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ قرآن نال تعلق جوڑو، اللہ اجر عظیم دے گا، اور اللہ تواڈے دکھ دور کر دے گا، بیماریاں تو نجات ملے گی، دعاواں رد نہیں ہون گیاں، تے دنیا چ بھی عزتاں لبن گیاں تے آخرت اندر بھی۔ اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے، فقیراں نہ آئے، صدا کر چلے، صدا خوش رہو پاک پتن کے باسیو، ہم مسافر ہیں دعا کر چلے۔ بیماراں فوت شدگان قاری شکیل ساجد صاحب کے لیے جو ہماری مسجد کے امام بندے تھک گئے نا کیڑی ماں جے ٹر گئی قبر اندر اے جلیا ماں نہیں لبنی، او ویرا ماں نہیں لبنی، اے ہو جئی مٹھی تے ٹھنڈی کتے بھی چھان نہیں لبنی، او یارا ماں نہیں لبنی، تو کر خدمت دعا والے صدائے ساتھ نہیں رہنا، نہ بھول جاویں کہ ماں والوں کدی نہ نہیں لبنی، او یارا ماں نہیں لبنی، جدو دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی، ادو ماں یاد آئے گی، تو رویں گا قبر تے بے، پر ادو ہاں نہیں لبنی، او یارا ماں نہیں لبنی، رلاویں گا ستاویں گا جے دل ماں دکھاویں گا، رلاویں گا ستاویں گا جے دل ماں دکھاویں گا، غم تو سر چھپاون لئی پھر کدرے تھا نہیں لبنی، او یارا ماں نہیں لبنی، او ویرا ماں نہیں لبنی۔ قل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ بیماراں واسطے، فوت شدگان لوگاں واسطے، بالخصوص حضرت قاری صاحب جو کی نام سی قاری شکیل ساجد صاحب رحمہ اللہ رحمتاً واسعہ،
بڑا دین دا کام کیتا اس علاقے اندر، بڑی خدمات نے، اللہ انہاں دی کامل مغفرت فرمائے. سارے بھائی دعا فرماؤ. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. یا اللہ جتنے مسلمان پریشان حال نے سارے دیاں پریشانیاں دور فرما. یا اللہ جن میں مسلمان دنیا چھڑ کے چلے گئے سارے اہل ایمان دیاں قبراں جنت دا باغ بنا دے. یا اللہ کشمیر، فلسطین اور غزہ دے مظلوم مسلمانوں دی غیبی مدد فرما. یا رب العالمین یا ارحم الراحمین. اللہ جتنے مسلمان بیمار نے ہسپتال اندر، گھراں اندر، میری مجلس اندر، عورتاں، مرد، بچے، بوڑھے، سارے انو صحت کاملہ عاجلہ عطا فرما. یا اللہ جن بے روزگار نے رزق حلال عطا فرما. یا اللہ جن تنگ دست نے تنگیاں دور فرما. یا اللہ جن بے اولاد نے نیک نرینہ اور صالح اولاد عطا فرما. جنہوں نے اولاد دیتی ہے تابعدار تے فرما بردار بنا دے. یا اللہ سنو رمضان المبارک دیاں سعادتاں حاصل کرن دی توفیق عطا فرما. اللہ رمضان تو پہلے اور سنو موت نہ دیں. اللہ رمضان دیاں بہاراں ویکھن دیں. یا اللہ رمضان دے اندر کثرت نال نیکیاں کمان دیں. یا اللہ تو توفیق عطا فرمائیں. لا حول ولا قوت الا باللہ. اللہ تیری توفیق دے بغیر اسی نہ کوئی نیکی کما سکنے ہاں تے نہ کسی بدی تو بچ سکنے ہاں. اللہ تو توفیق دینی ہے تے اسی گناہاں تو بچنا ہے. وعدہ تو توفیق دینی ہے اسی نیکی اڑے کم کرنے نے. اللہ سانو خیر دی توفیق عطا فرما. یا اللہ شر تو بچن دی توفیق عطا فرما. خیر دے کماں چ حصہ لین دی توفیق عطا فرما. اللہم انی اسألک علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا. رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. رب ارحمہما کما ربیانی صغیرا. یا اللہ میرے سمیت جنہاں دے والدین فوت ہو گئے انہاں دے والدین دیاں قبراں نو جنت دا باغ بنا. حضرت قاری شکیل احمد ساجد صاحب رحمہ اللہ، اللہ انہاں دی کامل مغفرت فرما، انہاں دی حسنات نو قبول فرما. جماعت دے علماء اور ذمہ داران موجود نے، یا اللہ انہاں دیاں دین واسطے کاوشاں قبول فرما. اللہ ساڈے دلاں اندر محبت، عقیدت اور الفت اور بھائی چارہ پیدا فرما. ساڈے دلاں وچوں نفرت اور تعصب اور کینے بیماریاں، ایسیاں بیماریاں اللہ ساڑیاں دور فرما. یا الہ العالمین اللہ تو سچا، تیرا نبی سچا، تیرا قرآن سچا، اسی تیرے تے راضی ہیں مولا، تو ہی ساڑے تے راضی ہو جا. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. یا اللہ اس مسجد دے امام و خطیب، اس مسجد دے انتظامیہ، معاونین سارے دے کرم و خیر دے نال بھر دے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. السلام